بالكبر سبحان الله ما شاء الله رداء الكبر بالجد والمجد سبحان الله سبحانه وتعالى شأنه أجلى من كل شأن ما شاء الله لا يؤوده حفظهما وهو العلي الكبير المتعال نسلم ونصلي على النبي الولي التقي أمين متين حسين بالجمال ونشهد أن لا إله إلا الله وحده منفردا أهيدا واحدا أحدا وترا صمدا لا يزال لا شريك له من يدعو معه إلها آخر أو يتبرك بغيره أو يتوسل إليه بغيره من نبي وولي تقي هبي رزي عليه الوبال ونشهد أن من هو سند الوراء أمدة أروة سيدا مؤيدا قيدا درا وهرا ومرا بحلول جزوة وحزوة بلا مثال ثم نشهد أن من هو أقام البراهين بوحدة ربنا وصمدنا وآذل أحدنا راوي غليلنا شافي عليلنا بوحدة رب جليلنا سيد السبل آدم الرسل كامل البدل نامع الجزل عادل الدفر ظاهر البشر قاتل الخفر ماہ الازر عاد النظر اعبد الورى
انور الکائنات عظمن نظیمن کاملا احمدن بحمدن محمدن بحمادتن وحمادتن وعبادتن واطاعتن محمدن برسالتن وولایتن وامانتن محمدن بحجتن وبسنتن وبنظمتن وامارتن محمدن بصدارتن وشوکتن وقوتن وطاقتن ونظمتن وحسبتن محمدن بإمامتن بنظامتن بإدارتن بنظارتن بغلایتن بصداقتن بنظاما محمدن بحمادن محمدن بإيلادن محمدن بمعراج محمدن بنظم محمدن بوزم ونظم وعدل ونسل ووصل وقزل محمدن بإنابات وعبادات إطاعات رياضات جبانات جزانات محمدن بقلام الله عظام الله انعام الله احترام الله محمدن بمحمود بمقام محمود بمقام منزود بمقام مجلود بذل منزود وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة وفرش مرفوعة بإنابات رب العالمين محمدا عبده ورسول رب العالمين تکبیر رسالت شیخ القرآن علامہ صاحب ملتانی أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما أرسلناك إلا كافة كافة للناس سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين سبحان الله استغفر الله لا حول ولا قوة إلا بالله معزز حاضرین حضرات و خواتین من المسلمین موقر معزز مکرم بھائیو باشرم باحیا مائیو محض مخلص مسلم دوستو السلام علیکم تھوڑے اس مقرر شدہ جلسے دا اشتہار اس دے اتے عنوان ہے حسن محمد صلی اللہ علیہ وسلم کہ محمد پاک کتنا سونا ہے. سبحان اللہ. پہلے جڑا اشتہار ہے وہ چاہیے جمال محمد، اس باری عنوان بدل کے انہوں لکھے ہے حسن محمد. یہ تو لوگ اگے آدھے رہتے نے سونا بہو سونا،
اج توڑی رسول دا حسن بیان کیتا کہنے جو کسے سنیا تو کھڑا ہو کے دس دے گا. اور کمال یہ ہے کہ ادو رکھے نے نہ رکھے نے حسن محمد تے فرمائشاں ساریاں ٹیڑیاں میرے اتنے کی تھی. اے مسئلہ بیان کرنا اے بھی کرنا ہے. میں کیا لوگوں کو دھوکے دینے کی کڑی ضرورت ہے؟ جی حسن محمد ہے تو حسن بیان کرنا چاہیے. یہ تو ہر کوئی اگے آتا ہے جو حسن محمد سونا تے بہو سونا نہ کہنو بہو دا پتہ ہے نہ سونے دا پتہ ہے. اس واسطے کتنا سونا ہے تے کتھوں توڑی سونا ہے تے کدن تک سونا ہے. یہ مسئلے انترا چار نچوڑ تے خلاصہ اگر کٹھیوے کہ حضرت محمد پاک دا حسن کیوے 3 سپارے قرآن پاک دے دس دن کہ محمد دا حسن قرآن ہے. کوئی مائی دا لال سوا قرآن دے محمد دا حسن بیان کرے گا. کیونکہ قرآن پاک جڑا ہے یہ کلام اللہ دی کہ محمد بھی ہے اللہ دا. جلے رسول بنایا تو قرآن دے نال بنایا. قرآن تو بغیر رسول نہیں بنیا. اس واسطے جتنا حسن اللہ نے بیان کیتا ہے محمد پاک دا قرآن وچ بیان کیتا. سر دی چوٹی تو لا کے پیر دی چھنگلی تک ایک جز محمد دا قرآن موجود ہے. تمہیں پتا ہے کہ میری عادت ہے میں نویاں گلاں کردا رہا. لوگ میرے پیچھے لگتے تو یہ نا بھائی ہر سال نواں سنگ کٹدا. یہ گل ہی انشاءاللہ اج نویں پہ نکل دی ہے کہ محمد کریم دا حسن اگر بیان کر سکتا ہے تو قرآن کر سکتا ہے اور کسی دی طاقت نہیں. 1,24,000 یا کم و بیش پیغمبر رل ونجن تائیں محمد دا حسن بیان نہیں کر سکتے. میں تو ہاں ہی کاشا نا. حدیث جڑی ہے محمد الرسول اللہ دی یہ حسن بیان کر دی ہے کہندا اللہ دا. قرآن جڑا ہے اللہ دا یہ حسن بیان کردا ہے محمد دا. جڑا شخص عاشق محمد ہے عاشق رسول ہے اس نو ہر حال چاہیدا ہے کہ رسول دی تعریف کرے تو قرآن چو کرے حدیث چو نہ کرے. حدیث ایک تعریف ہے کہندی حدیث محمد دی ہے محمد نے تعریف کیتی ہے اللہ دی. قرآن اے احسن الحدیث ہے اے اللہ نے محمد دی تعریف ہے احسن الحدیث کی. احسن الحدیث اچھی تے حدیث اس تو جھکی. وہ تو سمجھ آ سی نا جٹکی بولی ہے. احسن الحدیث اللہ نے محمد دی تعریف علی کتاب دا نام رکھا ہے احسن الحدیث. سب تو سونی گل کیوں اس دے وچ گل ہے اس دی جڑا سب تو سونا ہے. محمد الرسول اللہ نے اپنی حدیث دے اندر تعریف کیتی ہے کہہ دی جیڑا بندہ اللہ دے رسول دی نعت پڑھے تعریف کرے ثنا کرے او غور کیتا کرو جے قرآن تو باہر نکلن لگے تو لتر لا کے خکاڑی بن سٹی کرو. یہ رسول کی تعریف کرنی ہے تو اس کتاب چو کرے جڑی کتاب اللہ نے محمد کی تعریف کی.
تھوڑی جھلک بھی کھائی تو ہونا تو اللہ دی توفیق نال ہویا، نہیں تو بلوچ دے کے اختیار۔ اللہ کریم آدھا ہے میرا پیغمبر جے تینوں ضرورت پوے تو وینا ساڈے ڈیرے تے، ڈیرا اللہ دے عرش اور جتھوں حکم ہو کے آندا رہتا ہے۔ فَلَنُوَلِّكَ نَرَى تَقَلُّبَ وَجْهِكَ فِي السَّمَاءِ۔ اے میرے پیغمبر رات نو تو اٹھی کے اپنا انج کر کے گردن بن کے اتا ویٹھا ہے، مینو پتا ہے تو ویٹھا ہے میرے ڈیرے وال، کدے تو میرے ڈیرے وال ویٹھا ہے جتوں حکم نازل ہوندا ہے، تے میرا ڈیرا ہے عرش، میرا ڈیرا ہے ساڈے ڈیرے تو ساڈے حکم تو آندے راندے، تو میرے ڈیرے وال ویٹھا ہے تینوں ڈیرا نظر نہیں آندا، تے میں جڑے ویلے نچا کے وینا وجہ کا میں تیرے چہرے وال ویکھنا جڑا مینوں نظر آندا۔ سبحان اللہ۔ 14 طبق دی کائنات دے وجود اپنے پاسے وہ بھی میریاں نظراں وچن، پر تیرا چہرہ میری اکھی وچ۔ بندہ آدھا نا بندے نو انک بآیوننا، تو گھبرا نہیں، تو میری اکھی چ وسنا ہے۔ اللہ آدھا تو میری اکھی چ وسنا ہے، سبحان اللہ، اور کوئی وسنا۔ قد نرى تقلبا، خدا دی قسم مینو نرا میں رج رج کے ویدھا تقلب وجہ کا، جے ویلے تیرا چہرہ آسمانہ در پھر دے، نراد لفظ بولے اس آکھنا تا چاہیدہ قد ارا تقلبا، میں ویکھدا مگر آدھا اساں وینے آئے۔ 14 طبق دی کائنات دیاں نظراں وچ انج تو نہیں جی میں اللہ دیاں نظراں وچ تیرا چہرہ ہے۔ تینوں تو میرا ڈیرا نظر نہیں آندا، تے مینوں تیرا چہرہ، میرا ڈیرا تینوں نظر آویا تا تو کوئی حکم دے ویا میرا پیغمبر، مینوں تیرا چہرہ نظر آندا ہے، میں حکم لگا دیتا ہے او میں تیرے چہرے تو قربان کراں 14 طبق دی کائنات نو۔ فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا، خدا پاک دی مینوں قسم میرا محمد، قانون ہے کہ بندہ کئی گل دسے تا اگلا منے، پر تو بولیندا ہی نہیں، تے مینوں دسیا ہی نہیں، تو بولیا ہی نہیں، میں چپ کر کے تیرا چہرہ ویکھ کے تیرا مقصد بوجھ لیا ہے، جیڑی پروں تو ویکھدا ہے تے مینوں نہیں دسیا، بغیر دسے دے مینوں تیرے چہرے دا اتنا حیا دے میرا پاک پیغمبر کہ فَلَنُوَلِّيَنَّكَ، میں وعدہ پہ کرے نا تینوں مکے دا بادشاہ بھی بنا دے سا تے منہ بھی تیرا قبلے والے پاسے کر دے۔ ساری ساری رات تو ویکھدا رہ وینا، نہ میں تیرے نال گل کرے نہ تو میرے نال گل کریندا ہے، یہ سارا تیرا چہرہ ہے، تیرے چہرے دا حسن اتنا بے مثال ہے کہ جی میرے جیا ہور کوئی نہیں، انہیں تیرے جیا ہور
میرے جیا الہ کوئی نہیں تے تیرے جیا مصطفیٰ کوئی نہیں، میرے جیا الہ کوئی نہیں تے تیرے جیا مجتبی کوئی نہیں، میرے جیا الہ کوئی نہیں تے تیرے جیا مرتضی کوئی نہیں۔ اس وقت تیرے چہرے وچ میری رضا ہے، تیرے چہرے وچ میری ادا ہے، تیرے چہرے دے اندر میری اما ہے، تیرے چہرے دے اندر میری ضیا ہے، تیرے چہرے دے اندر امان ہے، تیرے چہرے دے اندر میرا قرآن ہے، تیرے چہرے دے اندر میرا جزان ہے، تیرے چہرے دے اندر میرا امتحان ہے، تیرے چہرے دے اندر علاج ہے، تیرے چہرے دے اندر رواج ہے، تیرے چہرے دے اندر معراج۔ ساری شاید تیرے چہرے سر نظر آتی ہے۔ سبحان اللہ، اے تیرا جڑا چہرہ ہے میرا محمد رسول اللہ، وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، کئی دہاڑیاں دے بعد میں تیرے منہ نو میں تینوں دیونا ہے، تیرے چہرے نو ویکھ کے میں تینوں دیونا ہے، کہ دیونا ہے اے میں دسیندا نہیں، اتنا دیونا ہے کہ گرنے چ نہیں آندا، تو جیندا رہو تاں وی دیونا ہے، جے مر گئے ہو تاں وی دیونا ہے، اٹھے ہو تاں وی دیونا ہے، سجے ہو تاں وی دیونا ہے، تینوں آیات دینی ہیں، تینوں برات دینی ہے، تینوں جماعت دینی ہے، تینوں آنات دینی ہے، تینوں حیات دینی ہے، تینوں ممات دینی ہے، تینوں کائنات دینی ہے، تینوں شب و روز بارات دینی ہے، تینوں علاج دیونا ہے، تینوں معراج دیونا ہے، تے اتنا دیونا ہے، اتنا دیونا تے تیرے منہ نو دیونا ہے، تیرے چہرے نو ویکھ کے میں سارا کچھ دیونا ہے، اتنا دیونا ہے تے او توڑی دیونا ہے، تے کتھوں توڑی دیونا ہے، او توڑی دیونا ہے جڑے ویلے تو آپ سے ترضا اللہ میں رج گیا ہوں بس کر۔ یہ مشرک کو تعریف ہو سکتی ہے؟ کتے نو جی مکھی نہیں پچدا انجے مشرک نو قرآن، اے اصل دشمن مشرک محمد پاک دا ہوندا ہے، اس واسطے قرآن دا دشمن ہے، کیونکہ محمد دی تعریف جتنی قرآن کیتی ہے دنیا دی کوئی کتاب نہیں کر سکتی۔ یہ دے پیو نہیں پتہ کوئی نہیں جتھوں بلوچ تعریف کرے دا قرآن دا بات کیا دن سنا پیا تھے کہ بلوچ تو دو مولوی اکڑ نہیں بنے دا یگی اکڑ نہیں بنے دا تو ہم کو اٹھ دے پوتر کا نہیں ہوں تو من لاؤ جو بلوچ بھی ہے تو مولوی بھی اللہ اللہ۔ حسن محمد دی چمک تے جھلک تے سٹک تے جھلک وہ ہے تو ہے قرآن پاک ہے۔ باقی انبیاء آمین آنا اللہ کیا اے کم کرو چتے و تاں ہو سی، ایتھو ٹور کے تے تھوڑی لگیا ہو تے تاں ہو سی، تساں اپنے ہاتھ نال بیڑی چ بناؤ تے مرتاں میں تیری امداد کرے سا، تساں تلوار ہاتھ چکرو تے وتاں تیرے نال اساں حمایت کرے سا، تساں کو تور پہاڑ تے لگیا ہو تے مرتاں اوتھے آ کے رویا پٹیا تے متاں تانوں گل کرے سا۔ ہر پیغمبر نو اللہ یہ وعدے دیندا رہے، جلے محمد دا نمبر اللہ فرماندا فاصبر تو جم کے بیٹھا رہو، تو جم کے بیٹھا رہو، کیوں؟ فَإِنَّكَ بِأَعْيُنِنَا، تو میری اکھی چو کدائیں پاس ہے، ہوا ہی کوئی فَإِنَّكَ بِأَعْيُنِنَا، تو سونا ساری اکھی چو وسدا پیا، ساری نظراں تے تو کدائیں پھری ہی نہیں، سارے جہان تے میری عام رحمت دی نظر ہے پئی، خاص نظر محبت دی جڑی ہے نا وہ تو میرا پیغمبر میری تیرے اوتے رہندی ہے، تینوں گھبراون دی ضرورت کی ویکھاں تیری صورت، تیرا حسن اتنا اچا حسن ہے میرا محمد، او دے نال دا حسن سے دنیا چ کیوں؟ 1,24,000 پیغمبر آئے، کسی نو سجے پاسوں ملیاں کتاباں، کسی نو کھبے پاسوں، کسی نو عرش دے تلوں، کسی نو اتوں، کسی نو ابلے، کسی نو پیچھے، سارے نو ملدیاں رہیاں، انہاں دے دل والا جڑا حسن آئی یہ بھی سامنے ہوندا رہا، مگر او قرآن پاک جڑی تخت چ لکھیا ہویا او انجے رہا پیا، ہلے آئی نہیں، جلے آئی نہیں، کہیں گلے آئی نہیں۔ جڑے ویلے تے محمد پاک دا نمبر آیا لوہ تختی نو سدیندن،
ایک تختی او ہائی جدو تے قرآن لکھیا ہویا، ایک تختی یہ ہائی جڑی محمد سونے دے دل دی تختی، جڑے ویلے محمد دے دل دی تختی سامنے آئی قرآن عاشق ہو گیا، قرآن ہلیا، قرآن جلیا، تاں سا گھلیا۔ اے میرا پاک پیغمبر نزلہ علی قلبک، تو آپ اپنے آپ دے اندر چہرے تے دل دی تختی جڑے ویلے سامنے ہوئی ہے، قرآن بھی انتظار چاہیے تے رمضان بھی انتظار چاہیے، رات بھی انتظار چاہیے، فرشتے بھی انتظار چاہن جو کہ 40 سال دا ہوئے محمد تے اسا سارے سفر کر ونجائے۔ جڑے ویلے تو 40 سال دا ہو، رمضان دا کھاتا ہی پورا ہو گیا، میدان دا کھاتا ہی پورا ہو گیا، رحمان دا کھاتا ہی پورا ہو گیا تے قرآن دا گھر بھی پورا ہو گیا۔ خود چل کے قرآن پاک آیا ہے، تینوں حرکت کرن دی ضرورت نہیں پئی، ہمیشہ پیاسے چل کے آندے نے، کھو ٹر کے کدائی نہیں تو کدائی ٹر کے تینوں ونجا نہیں دیتا تاکہ تیرے چہرے دی شکایت نہ ہو جاوے، تیرے حسن دے اندر کوئی نمائندگی پیدا نہ ہو جاوے، تیرے حسن تمام کائنات دے حسن کو میں اونچا کرنا۔ اس وقت قرآن نمایا کہ تو ٹر کے ونج محمد در محمد نو ٹر کے نہ ہونا پوے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ مشرک نو پوچھ دی گل ہے، مشرک آ گئے تاج والے آ گئے، آئے تے بات الو دا پٹھا ایک کرسی دے بیٹھا ہے تو آ گئے، آور ونجو نبی دے متھے، حالانکہ نبی نو اللہ قرآن چاہتا تو سمندر ہے، تیرا حسن انجے ہے جی میں سمندر ہوں، سمندر گئے کر کہیں دے گھر ٹور کے آئے ہو گھر رہا سے انہیں مشرکہ دا کیوں رہ بیٹھا۔ لقد من اللہ علی المومنین، اللہ فرماندہ میری یہ ساری نعمتیں ہیں مگر میرا سمندر ہے، احسان ہے تو ہے کہ محمد رسول اللہ اللہ ہے تو قرآن ضرورت پڑے نبوت دی تینوں گھر بیٹھے دیتا ہے، قرآن دی ضرورت پڑے گھر بیٹھے دیتا ہے، کہیں امان دی ضرورت پڑے گھر بیٹھے دیتا ہے، ہر شاید تیرے کول چل کے آوے تے جے تو چل کے ونجے تو ایک اس در چل کے ونجے۔ اللہ اللہ بعد کا تو پتہ نہیں طالب اپنے معشوقہ دی دعوتاں کریں دے، کدے تو ساڈے غریب خانے تے بولو، کدے بولو جٹ بھوتا بول، کدے تو ساڈے غریب خانے تے آؤ، ہاں مہربانی کرو، ہاں کرم فرمائی کرو، ہاں آؤ منتا کر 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 کے تاکہ ایک وقت ایسا آندا ہے کہ محبوب دے اپنے دل چاہتا یار قدم دی منتا کرنے لگا ہوں ایک باری پھیرا اجنو سچیندا ودوندا تے تاں تو تار آندی کہہ دی سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير أسرى بعبده چھوٹا بچہ جڑے ویلے باپ نو آدا ہے ابا جی میں تیرے کٹھے میلے تے آنا، وہ آدا میرا پتر اٹھے یہ ساریاں چیزاں جڑیاں ہونیاں تو برداشت نہیں کر سکدا، اجن توڑی تیرا موقع نہیں جاون دا، تو کلا نہ ون کلا نہ ون کلا نہ ون، اخیری باپ دی انگل نو پکڑ لیندا ہے تے آدا میں تیرے نال ونجنا ہے۔ اللہ فرماندا ہے میرے محمد دا کمال دنیا دے اندر تے مشہور ہو گیا، مگر قیامت تو پہلے جڑا اتلا عرفات ہے، اتلا میدان ہے، عرش معلا والا میدان ہے، او دی واقفیت تا کوئی نہیں میرے محمد نو، میلہ لگا کھلائی اللہ دے انواع
اللہ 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 دے انوار دا تجلیات باری تعالی دا تسلیات باری تعالی دا اکرامات ربانی دا انعامات ربانی دا اللہ فرمایا تو کلا نہیں ونج سکدا میں تینوں اپنی انگل نال رلا کے لے سبحان اللہ اس تو بڑا حسن کہدا ہو سکدا نہیں ہے اللہ اللہ اسرا بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى اتلی سیر کرائی تے انگل اپنی نال رلا کے محمد الرسول اللہ نو سیر کرائی تے اتھے پھر کے ہویا فتد اللہ فکان قاب قوسین او ادنا اپنے میرے جلال دے کھلا رہا محمد کریم نو تے پھر اللہ دے پاک پیغمبر دے تے اپنے سامنے 70,000 پردہ لٹکایا اپنے نور دا 70,000 پردہ لٹکایا اللہ دے پیغمبر نو وچے وچے چوٹ لائی کہ دل نال اللہ دا پیغمبر اللہ کریم نو جمال تے جلال ویکھدا رہیا مگر ذات دے نیڑے نہیں لگ سکے کیوں جو اللہ دی ذات نو کوئی ویکھ نہیں سکدا دنیا دے اندر اللہ کریم فرمایا ہن ایتھے تیریاں میریاں گلاں ویاں دو دیاں تلے تو تے اوتے میں یا وچ فریق بھی کوئی نہیں سمرو فے تو الہ سدرۃ المنتہا اچا بلند کیتا اللہ کریم نے تے نکھیڑ کے گلاں کیتیاں مگر دیدار نہیں کرایا اس واسطے او دیدار جے کرا دیویا اللہ دا پاک پیغمبر نو تے او حسن نہ رہ ونیا محمد کریم دے اندر حسن تا وے جے مخلوق حصے دار نہ ہوے اللہ تعالی دا حسن جڑا ہے او قیامت واسطے اللہ کریم نے رکھیا ہے دن قیامت دے پہلے تو میرا دیدار کرے سے تے پھر تیرے امتی دیدار کرن اللہ ساری ساری رات جی اللہ جات مار کے ویکھدا تے چہرے محمد در نجا نجا کے راتی ویدا تے چہرے محمد دل کچھ نہ کہ میرے سامنے آن دیو ادھر لگا لگا کہ سچ چاہے تو سور دی چاہے کیا شدہ پت کر کے آیا تصے بڑے بے رحم ہو باہر دیو پہلی باری ملاقات پہ ہوندی آپ باہر آؤ شاباش ٹھیک ہے ٹھیک ہے اللہ اللہ توجہ ہے اللہ اللہ ساری ساری رات کھلا رہندا ہے محمد رسول اللہ تے وجل تھک پوندا سلین ویتا ادا ماں بدنا کا حق عبادت کا جویں تیری عبادت کرن دا حق ہے سونا اونجی عبادت میں نہیں کر سکیا لا نوسی ثنا ان علیکا انت کما اثنیت علی نفسک اللہ جویں تو اپنی تعریفاں کر سکنا ہے میں محمد تیریاں تعریفاں اونج نہیں کر سکدا ساریاں جیجڑیاں تے منتا کریندا ہے تے اللہ کریم چپ کر کے ایک جات چمریندا ہے جو محمد دا وجود نور طرح لائٹا مارن لگویندا ہے اللہ کریم نچا کے چویندا ہے گل نہیں کریندا تاکہ پتہ لگ ونجے یاریاں اتنیاں مشکل ہوندیاں محمد میرا مطلوب ہے تے میں محمد دا مطلوب ساری ساری رات کھلوتا پھیرا مریندا ہے رات ڈھل گئی منا بنا کے ساری ساری رات عبادت کریں دے مگر بلا تو کوئی نہیں آندا رات ڈھل گئی منا منا کے تے ہوٹھ سک گئے بلا بلا کے سونا بولیا تا وت بھی کوئی نہیں ایک جات ماری سے چمو لکا کے کنڈے تھک گیا ہٹا ہٹا کے او سونا ول وچھیندا چجا جاتے ول اتڈے دراندا نجا نجاتے ولا پھٹیندا چمو لکا کے
سارے امتحان تے ساریا جزالاں جڑی اللہ کریم بچھا دیندا ہے. اللہ فرماندا ہے سارا میں تیرے منہ نو پہ کرنا. جے کافر کوئی آ کے آکھے جے مینوں عذاب دے چا میں تیرے محمد نو نہیں منیندا تاوی اللہ دے رسول دے اللہ آپ کھلا منگدا ہی مار سور نو ویندا ہی. اللہ فرماندا میں تیرے منہ نو اینو عذاب نہیں دیندا. ما کان اللہ لیعذبہم وانت فیہم. او جے تو سونا ایتھے موجود نہ ہویا انہاں دا رگڑا کر سٹا جلے عذاب میرا ہلنے لگدا ہے گو میرا دل قدرت دا چلنے لگدا ہے تے محمد گوال ملنے لگدا ہے. حسن رسول دا ہن دو تر اگا چیزاں ہیں حسن رسول دی اللہ جاندا ہے. بیان کریے تو کلیا پھٹدا انج معلوم ہوندا کوئی نسبن کوئی شکوت محمد اور رسول اللہ نال. حالانکہ اللہ ذات چ کلا ہے صفات چ کلا ہے. ہاں واپس آؤ جے محمد پاک دا حسن مل سی آخو قرآن پاک شب سارے آخو جیڑا نہ آخی اپنے پیو دن محمد دا حسن لبسی دا کتوں قرآن چو. جیڑا کوئی محمد دا کمال پیش کرن لگے تعریف کرن لگے نعت خوانی کرن لگے یہ قرآن تو باہر ونجے تا مار لتو رو دے منہ دوتے ہے محمد دا دشمن. محمد او شاید جن دے چہرے دیاں قسمہ خدا قرآن چاہندا تو کی تو تعریف. اچھا ہوں حسن دی دوئی جھلک رکھا کئی نہ کئی جھلکاں یہ تکیدہ ہے قرآن پاک جے بیان ہوتا میں نے پورا یاد نہیں پہندا 11,000 دے لگ بھگ حسن دا شعبہ ہے محمد پاک قرآن پاک 360 جوڑ ہے محمد الرسول اللہ دے وجود دا. ایک ایک جوڑ نو اللہ نے بے مثال پیش کیتا ہے. ساری دنیا تباہ اسے واسطے ہوئی ہے. محمد دے حسن چھوڑ دیتا نے. ہر روایت تے ہر حکایت تے ہر مقام ہر کوئی پجیندا پیا ہے ہر جھوٹی روایت نو مگر محمد دے حسن والی کتاب نو کوئی پوچھدا ہی نہیں. اللہ کریم نے اس واسطے حسن محمد دے اندر سارے کمالات دا ذکر کیتا ہے. کہے پیغمبر دا ذکر کیتا ہے تب یہ حسن محمد ہے. کیوں جو اللہ فرماندا ہے جاء بالحق وصدق المرسلین. میرا محمد ہے قرآن علیہ حق دے نال جفا پا کے آیا ہے وصدق المرسلین تا پہلے رسولاں دی رسالت نو سچا ثابت کیتا. جی محمد پاک دے نال قرآن نہ آندا تو پہلے رسولاں دی رسالت دا پتہ ہی کوئی نہ لگے. ہاں ہوں ویکھ لو پہلے رسول جڑے ہن انہاں دے بارے جو لوگاں کتنا غلط بیانی کیتی ہے. جڑے اللہ دے پیغمبر پہلے گزر چکے ہیں انہاں دی قبراں پوج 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 خیال کریا میں گلی چ پھردا پے دے پوج پوج کے انہاں ناں دیاں نظراں نیازاں منوتیاں اٹے گھٹے توڑو روڑو ٹینٹر پھلی تھگڑی ٹاکی کھانا یاری باری چل جائی کیا جڑیاں ساریاں بدعتی ہن کریندے ہو یہ ساریاں کریندے پے ہن. یعنی معلوم نہیں ہوندا جو اللہ دا پیغمبر ہے کوئی. لوگ انہاں نو معبود بنا چھوڑیا کہ شاید زبان نال آکھے نہیں آنا لا الہ تا عمل تے کردار نال انہاں نو معبود بنائی کھلے. اللہ دا رسول کریم آیا ہے اللہ نے تعریف کیتی ہے محمد دی کتاب قرآن مقدس وچ سارے رسولاں دی رسالت تو ہی پردے لہ گئے. ایک دی مثال میں تمہیں سنائی چاہوں او کالذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشها. عزیر علیہ السلام پیغمبر اللہ دا رسول لوگاں نے انہوں پوجنا شروع کر دیتا کہتے ہیں عزیر ابن اللہ. عزیر اللہ دا پتر اللہ دا کنجرا نو حیا ہی نہ اللہ دی سوانی ہی آتے
حضرت مریم نو باز ازن کافر اے اللہ دی سوانی ہے. اللہ پاک کیا کہ لم تکن لہو صاحب میں نے کو ساکھ دیتا ہے لم تکن لہو صاحبہ کیڑے جانے میرے رشتہ پر نہ دیتا بے پیویو میں تا لم یلد ولم یولد ولم یکن لہو اے بہر کار حقیقت کل ہو اللہ احد و نگہبان تنو جانے تو اللہ صمد لم یلد یارم ولم یولد بہر جا دسگیر لم یکن حافظ ترا ناصر لہو کفوا ناد میرا تے کوئی نہ کوئی پیکا تے نہ کوئی ساورا نہ میں کسے وچوں نہ کوئی میرے وچوں میرے نال دا ہے کوئی نہ کوئی جمع نہ جایا نہ اس جان اچ نہ میری اپنی دکان اچ مگر لوگ اتھو تھوڑی ترقی کر گیان بےہودیا دیان اللہ عزیر علیہ السلام اللہ دا پتر ہے اللہ دیا ہون جڑے کوڑے نہ کوڑے او کیا دین او بتاں نو پوجے دیا دور بے وقوف بتاں نو کون بے وقوف پوجیندا اے بت اتوں دسو ایک روح تے ایک بت ہوندا ساڈا کنے بولو ایک روح تے ایک آتے رہی ہو میں تو اگے سنائندا ہی ہوندا سکول پڑھدا میں سائیکل تے پہ ونجا تے ایک عیال کھلوتا ہوئے آئی سوٹا لا کے تے بکریاں چرن ودیاں کیویں کھا کے پکھی بیٹھا بنے رہے تھے پکھی بیٹھا بنے رہے تھے بت میرا منجی تے روح سجنا دے دے رہے تھے پتہ نہیں سور دا بت کدے آئی تے روح کدے ہے اے ہر بندہ جاندا ہے اے بوتے تے دے وچ کی شے روح ہے او اینا بتاں نو پوجیندے ہن جڑے اللہ پاک بنائے نے بت تے او دھیان جڑے قبر چ پے نا انہاں بتاں پاک بت جڑے نا اللہ دے بنائے ہوئے پاک پلیت نا پلیت تو جڑے ہتھاں نال کرے دے نا اے پاک بت جڑے اللہ بنائے نا انہاں دے وچ روح دا کرنٹ لگ ویندا ہے تے تاں وچ ٹی ٹی دی آواز آندی ہے تے جی جی دی آواز آندی اس وقت جانے اللہ والے جڑے نے مردے مردے کئی نہیں یہ لباس وٹا کے کہتے وچ وڑ ویندے نے صرف دنیا تبدیل ہوندی ہے او تبدیل نہیں ہو سکتی کہ اللہ کریم انہاں دا مقابلہ کیتا ہے حسن محمد وچ او کلذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشها او میرا پیغمبر جڑا ایک وسطی تو آ کے گزریا کھوتے شریف تے چڑھے ہویا پیغمبر دی ہر شے شریف ہے نا تہاڈی تو یار بھی شریف ہے تے اللہ دا پیغمبر دی ہر شے شریف ہے کھچر شریف تے چڑھے ہویا نال دے روٹی بھی پلے بدھی ہوئی تے نال لوٹا پانی دا بھی بھرے ہویا او کلذی مر علی قریۃ ایک وسطی تے آ کے لگیا ٹر پھر کے ودا تبلیغ کریندا ہوندا اللہ دے دین دی کہ اپنے گھروں کھادا تے پکایا تے اپنے گھروں چا کے ٹر پیا تے مفت جا کے تبلیغ کیتی تے تبلیغ کیتی کہ دی لا الہ اے نہیں جمعیہ اللہ کے راستے میں نکلو سارے راستے کھول جائیں گے یہ جی گل نہیں بلکہ تھڑیو آکیا جانے لا الہ الا اللہ برکت ایک دی لا الہ الا اللہ رحمت ایک دی لا الہ الا اللہ بھوکے انو پالے لا الہ الا اللہ ڈب دے تارے لا الہ الا اللہ کچھواں کمیں انو پالے لا الہ الا اللہ برکت ایک دی لا الہ الا اللہ او ایک باقی او ایک نادی او ایک معافی لا الہ الا اللہ روندے ہساوے لا الہ الا اللہ ہسدے رواوے لا الہ الا اللہ اے تبلیغ کر کر کے کائنات نو سیدھا کرن دی کوشش کریں دیان انہیں تبلیغ واسطے چلے آئے تے جنگل دے رستے جو پائے گیا آخر کار آیا تے ایک وسطی پئی ہے وہ ویکھو تے وسطی جڑی ہے تباہ تے برباد
آباد ہوئی پئی ہے، بھیڑ بنیا پیا ہے، اودیاں چھتاں ہی ڈٹھیاں پیاں، اتنے وا ساریاں چھتاں تے دیواراں ہی آئیاں پیاں، حیران پریشان ہو کے اتھے کھوتا شریف بدھو سچا تے روٹی اپنی لا کے رکھی اس جا تے لوٹا پانی دا بھی نال رکھ کے اتھائی افسوس کرنے کھلو گیا، آکھنے لگا انا یحیی ھذہ اللہ بعد موتہا، بلے بلے بڑا تعجب ہے، یہ جڑی تباہ تے برباد وسطی نو اللہ پھر کیویں دوبارہ زندہ کرنا؟ یہ کون ہے بوتے کہ اللہ دا پیغمبر ہے؟ بولو اللہ اللہ۔ اس نو آدھیان لوگ ابن اللہ، اللہ دا کون ہے؟ پوتے۔ پوجن والے ہمیشہ نیک ہستیاں یا نیک ہستیاں دے وجوداں نو پوجیندے ہن۔ اللہ پاک فرمایا تساں پوجیندے تے انہاں دے وجوداں نو ہو، انہاں دے ناں دے اوتے تے سارے بت تراش کے جڑے اگوں لا باندے ہو، انہاں نو کیا پتہ؟ چھڈو ہاں تساں انہاں نو جڑے جیندے ہن، جدا جیندے سڑدے نہ تے تانوں جواب نہ دے سکدے، مرن تو پیچھے کیوں جواب دے سکدے؟ مرنا لا کریتن کھلو گیا تے آکھے انا، آکھو انا بلے بلے انا، کیویں تفتوی اللہ کریم انہاں نو زندہ کرنا، انہیں کھلوتا ہے تعجب کرے دا تا جو اللہ کریم نے اماتہ اللہ اٹھائی موت چا دیتی، اٹھائی اللہ اس نو ساڈے عقل کی گل نہیں آندی، کھلا تعجب کرن دا جو اللہ انہاں نو زندہ کیویں کرے سی تے اللہ اس نو موت چ دے۔ معلوم ہوا اللہ دے کام انوکھڑے ہوندے نے، ہے بندے نو نہیں پتہ ہوندا کہ دا نتیجہ کی نکلنا تے کی نہیں نکلنا۔ اللہ پاک دی قدرت عجیب ہیں، یہ عادتاں جڑیاں اللہ دیاں اتھوں سنجا پدا جو اللہ ہک ہوئے اور کوئی نہیں۔ اللہ اماتہ اللہ میت آمین، اٹھائی موت سے دیتی اللہ پاک نے۔ پیارے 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 ثم بعث اللہ، مدت دے بعد اللہ نے اٹھایا، کیا کیتا؟ اٹھایا، اٹھی میرا پیغمبر، پیغمبر شریف اٹھی کلا ویکھے اتنا کھوتا شریف بھی کوئی شے کائی نہیں، روٹی بدھی ہوئی کندوری دے اندر او پئی ہے، لوٹا پانی والا پیا، پتہ نہیں وچ کائی شے ہے یا نہیں، سجے ویکھیا کھبے ویکھیا، کھوتا شریف کوئی نہ، انہیں حیران کھلوتا، اللہ کریم سڈ کے آکھیا پہلو اے دس کم لبستا، کتنی مدت اتھے پیا رہا ہے موت دے دام وچ؟ میرا خیال ہے اللہ پاک ایک دہاڑ پیا رہا یا ادھی پونی دہاڑ، یہ آپ سوچ کے جواب پیا دیندا ہے۔ اللہ کریم فرمایا بل لبثت مئۃ عام، نہیں جناب تو 100 سال پیا رہا ہے، کتنا 100 سال پیا رہا ہے، تے دفن بھی کوئی نہیں ہویا پیا رہا، زمین دے اتے پیا رہا ہے، ہواواں چلدیاں رہیاں پر تینوں پتہ کوئی نہ لگا، جھکڑ چلدے رہے پر تینوں پتہ کوئی نہ لگا، جھڑ گاجاں ہوندیاں رہیاں پر تینوں پتہ کوئی نہ لگا، جنیوں کئی چڑیاں ہوئیاں لگ گئیاں پر تینوں پتہ کوئی سندا بیٹھا شفیع محمد شفیع آیا بیٹھا، پر سٹو رو تلے جایا بیٹھا۔
سارا کچھ ہوندا رہا، دن چڑھدے رہے پر تینوں پتہ کوئی نہ لگا، شاماں ہوندیاں رہیاں پر تینوں پتہ کوئی نہ لگا، سال گزردے رہے پر تینوں پتہ کوئی نہ لگا، صبح تے شام غریباں ہوندی رہی تے تینوں پتہ کوئی نہ لگا، گھوکمو کنیری نماشاں ہوندیاں رہیاں پر تینوں پتہ کوئی نہ لگا، میاں جھکڑ چلدے رہے پر تینوں پتہ کوئی نہ لگا، زاغو زغن دے شورو ہوگے ہوندے رہے پر تینوں پتہ کوئی نہ لگا، بلبل دیاں نغمہ سنجیاں ہوندیاں رہیاں پر تینوں پتہ کوئی نہ لگا، اندھیر ہوندے رہے تے جھکڑ چلدے رہے، طوفان ہوندے رہے پر تینوں پتہ کوئی نہ لگا، پیا تو زمین دے اتے رہے تے تاں میں تیرے کول پوچھیا بل لبستا کتنی دیر پیا رہا تے تو آکھیا ایک دیار یا دی پونی دیار پیا رہا، حالانکہ میں تینوں دساں تو 100 سال پورا پیا رہا۔ کتنے سال؟ وہ مردے نو اکثر سن دے بولو چٹی داری اللہ دس منہ بولے دا کیوں نہیں موکار منہ کتنے بیٹھا گل بول میں جو بولے دا بیٹھا مویا ہویا سندا تے جاندا کوئی نہ، اللہ دا پاک پیغمبر جدو نہیں سندا تے جاندا ہور کون جاندا تے سندا ہے، او پورا 100 سال پیا رہا تے ایسا میں دیہاڑ تے ادھی دیہاڑ پیا رہا، ستا ہویا تاں جو ستا تے مویا یک وروبے رے دیر پڑے کیا کہ یک وروبے رے موئے ہوئے نہ بھی انجے حال تے ستے ہوئے دا بھی حال، اصحاب کہف والے جڑے ستے رہ گئے جڑے ویلے اٹھے تے ایک دوے کولوں پوچھن لگ گئے یار کم لبے ستوں او میاں بھوک تے لگی ہے پر پہلے دسو کتنا چیر ستے پہ رہے ہیں غار دے اندر، ایک ٹولی بولی آکھن لگی لبسنا یوما، دوئی ٹولی بولی آکھن لبسنا او بازا یوم، ایک دیار یا دی دیار پہ رہا ہے، آخر فیصلہ کوئی نہ ہویا، ایک وڈیرا کھین لگا مکسلمینا یار اللہ عالم بعزت، اللہ ہی غیب جاندا سانو کوئی پتہ نہیں کتنی چیر سے ستے رہ گئے، وہ بھی ستے رہے لبسو فی کہفہم 300 سنین وزدادو 9 100 سال ستے رہ گئے تے لوگ تو 9 سال ہور بھی دسیندے نے 300 تے 9 سال ستے رہے مگر انہوں نے پتہ کوئی نہ لگا آتے ہیں ایک دیہار یا دی پونی دیہار، اللہ فرماندا ہے مر ونجے کوئی چھوٹا یا وڈا، سائیں ونجے یا چھوٹا یا کوئی وڈا، کہے نو پتہ کوئی نہیں کہ دنیا چ کے حال پہ بندا ہے، نہ دنیا دا پتہ نہ دنیا والے دے حال دا پتہ۔ نعرہ تکبیر، نہیں سن دے نہیں سن دے نہیں سن دے نہیں سن دے، حضرت مولانا علامہ احمد سعید خان صاحب ملتانی احمد صاحب اگو آخر نہیں سنتے اگلے مصر یا رلا بنا ہوں بعد بندے کیا دین احمد سعید زندہ باد ہے، زندہ باد دمانا زندہ ہوئے اگاں، حالانکہ میں تو ہوں زندہ ہاں پہ آکھیا کرو زندہ شد ہو زندہ ہو گیا۔ اللہ یہ دعا ہے میری اللہ دے اللہ جاندا ہے جیڑی آگ میرے دل وچ لگی ہوئی ہے نا قرآن دی انشاءاللہ تانوں سارے نو ڈھینڈا بھرے کھلا تے انشاءاللہ انجے ونجو جیل سی میں گیا تے ول انجے نکلو نعرے مار کے جے میں نکل اللہ جانتا ہی نے جتنا سخت قرآن پاک سے، کیونکہ قرآن ہے محمد دی جان، محمد دا حسن ہے تے حسن محمد تے اللہ عاشق ہے۔ قرآن پاک جتنا جفا مرے سو اللہ کدے ذلیل نہ کرے سی دنیا دے راہ، یہ قانون ہے۔ اساں حوالہ اللہ پاک نو جیل چ ہی دیتا ہے، لسائیاں ہور نیکی کائی رہے تیرے پیغمبر دی جڑی عزت بندی ہے وہ قرآن پاک، جے قرآن دی دھڑ اساں کیتی ہے تو سانو یقین ہے تو سانو ذلیل نہ کرے سے۔ ان اللہ جاندا ہے آٹے چ وال نہیں سوکھا نکلدا سندا بیٹھا جی اللہ پاک نے کٹ لیا باہر تے اسے واسطے دعوت دینے آئے ہر مسلمان نو اس وقت کہ جے کر سارے دکھ مٹاونے نے تو قرآن نو جفا مار لو۔
حدیث آپ نال لگیا سی تے فقہ نال لگیا سی تے روایتیں نال لگیا سن. تہاڈا دین تے مذہب اے ہے حسن محمد مل سی تے قرآن پاک ہی چکی سی. اور فرمایا سونیا تو 100 سال پیارے تینوں پتہ کوئی نہیں لگا تے جڑا 7 گز مٹی تو تلے لگا ونجے اس نو پتہ. اس تو پوچھو نا بھوتنے تو کہ تو گئے قبر تے اکھے جیو اکھے تو سلام علیکم آکھے اکھے جیو انہاں سن لیا اکھے جیا تو انہاں جواب دیتا ہے اکھے جیا اکھے تو جواب سنیا اکھے اور کھوتے اور کھرکا بچ گیا. 4 واری مردے واسطے تو آنا ہے جیا تے 5ویں واری اپنا نمبر آیا تو انہاں دا جواب سنیا تے تو آنا کہ کوئی نہ. مڑ یہ کیوں ہونا جو مویا پیا تے میں جیندا پیا. مڑ جناب اس کو کڈنا چاہیے تے تینوں قبر وچ تننا چاہیے تاکہ سانگا پورا ہوے نا بن کے. بے وقوفا تیری وہ 70 پردے تو تلے سن لیندا ہے تو دا جواب کیوں نہیں سندا. کئی سمجھ آدی پئی نہیں. اب کول کرو کد بندے دا ہوندا اٹھ جے جا تے تانوں پتہ ہے اٹھ دا اکل اٹھ دی ہڈی بھج پوے تو کوئی مستری آ کے گڈھے سی گئی. عقل اپنا ٹھکانے تے رکھو. اے تواڈے عقل تیز کرن واسطے اللہ نے حسن محمد دا مقام قرآن بنایا. جدہ تک لوگ حسن محمد نو قابو رکھدے ہن اللہ دی قسم شیر تے بکری ہکے گھاٹ وچ پانی پیندے ہیں. نہ بکری نو شیر کو ڈر ہوندا تے نہ شیر نو بکری دا کوئی تمت لالچ ہوندا. ہاں اتنا اللہ امن پیدا کر دیندا. وجہ یہ ہے محمد نہ ہی امن دا ہے. محمد دا عشق جتھے آ ونجے اوتھے بد امنی پیدا نہیں ہو سکتی صلی اللہ علیہ وسلم. اچھا میرا اللہ جی اے مینوں جو تم مارے تے وت جیوا اٹھائے ایک کی وجہ سانو حکمت سمجھ نہیں آئی. اللہ فرماندا وانظر الی حمارے کا اور ویکھ اپنا کھوتا شریف کی دئی. سجے ویکھیا کھبے ویکھیا کائی شے کوئی نہ. ہڈی بھی کائی نہ ہوتی ہوا ہی کوئی نہ ہوتی نہ رلاون والی مٹی نو. یا اللہ اتنے تک آئی شا کوئی نہیں. اللہ فرمایا چنگا ہوں اس پاسے وی در آئے وانظر الی العظام کیف ننشزها ثم نکسوها لحما. تو ادائی ویدر آؤ ادائی کئی چھٹک تے بٹک کر کے کئی ہڈی کدوں پیا سی کئی کدوں پیا سی ہڈی نال ہڈی جوڑ دسائیں. پھر تیرے ویدے ویدے دوتے گوشت چڑھا دسائیں. پھر ویدے ویدے دوتے وال جمع سن پوچھو لگ وئی سی ویدے ویدے سارا تیار ہوئی سی تے تینوں اساں اس نو اکساں ذرا ہیگ پاؤ تاکہ حضرت نو پتہ لگ ونجے کہ میرا ساگی کھوتا ہے. جیسے کھوتا تیار ہو گیا دیکھو نا معلوم ہوتا ہے سارا محمد دے حسن نو بناون واسطے اللہ پاک ہر شے دا نقشہ پہ کھینچ جائے تاکہ پتہ لگ ونجے کہ محمد دی کہیں گل دے اندر شک دی گنجائش ہے. بدل کائی قرآن والا واقعہ جڑا اسے شک دی گنجائش نہیں. کیوں محمد دے حسن میں شک دی گنجائش کائی. اللہ اللہ جلے ویکھیا انی اعلم ان اللہ علی کل شیء قدیر. اللہ اے تے مینوں پتہ کہ تو قادر ہے. میں تا اکھی نال ویکھنا چاہدا مشاہدہ اکھی دا میرا ہو ونجیا کہ کیویں مدت دے مردیاں گلیاں سڑیاں نو اللہ زندہ کریندا ہے. اے تے میں اکھی نال ویکھنا چاہدا ورنہ دل میرا تے منیندا گے. پر ایک گل سمجھ نہیں پئی آندی. اللہ اے مینوں دس میرا او جڑا کھانا ہے تے میرا لوٹا پانی والا. اللہ فرمایا وانظر الی طعامک و شرابک لم یتسنى. ون تے ویکھ لے جویں ویکھیا جے تندوری کھولی تا روٹی نے گرما گرم موجود ہے. جے کر پردہ کھولیا تا لوٹے دا ڈھکن لایا تے پانی نے ٹھنڈا ٹھار موجود ہے. لم یتسنى جویں پیغمبر دا وجود آرام وچ پیا رہیا انہی طرح کھانا تے پانی بھی آرام وچ پیا رہیا ہے. دھوڑ دا گردے دا ذرہ بھی کوئی نہیں. پانی انہی طرح ٹھنڈا پہ. اللہ کریم فرماندا لے نجعلک آیۃ للناس
پاک میں تے پیغمبر دے وجود نو لوگاں واسطے قانون پہ بنینا کہ جڑی غذا پیغمبر نے کھاونی ہوے جڑی غذا پیغمبر نے کھاونی ہوے جڑا پانی پیغمبر نے پینا ہوے بھاویں 1000 سال بھی پیا رہے جے پیغمبر دا وجود میں گلن سلن نہیں دیندا انہیں پیغمبر دا کھانا دانا ہی میں کدے بھی نہیں خراب ہون دیندا تے 100 سال پیا رہا ہے تے کھانا تے دانا بھی تیرا انجے پیا رہا ہے دنیا نو میں دسنا کہ بندہ مر ونجے تک کھاندا بھی نہیں تھے بولو کھاندا بھی نہیں تے پیندا بھی نہیں جے کر کھاون تے پیون ہوندا تے کدے تے تو آکھیا میں پانی دا چلو بھر لواں جے بندہ مر جائے مرن تو پیچھے باویں مر گیا پیغمبر تے موت آئی ہے باویں چھوٹے تے آئی ہے نہ کھا سکدا تے نہ پی سکدا ہے اس واسطے تانوں سبق پہ پڑھنا جیڑا ملوانا آکھے جمعرات نو تواڈے روحانی آئے ماسی فتح کو لائے بابے خمیسے کو لائے انتہا دن سانو روٹی دیو تے سینیاں پکا کے دیو 7 کھانے لا لا لتر تے مارون دے بتھار تے انہوں آکھو بے وقوفا مر گئے پیغمبر مر جاوے تو بھی کھا پی نہیں سکدا تے تیرے مردے نو کیویں دی بھوک لگ گئی ہے تے بھج کے آ گیا ہے اے دے مردے چھٹے نہیں ہوندے اے تو آپ چھٹا ہوا کھلا ہے مولوی تے پیرا اللہ دی قسم مرن تو پیچھے نہ کو مردہ کھا سکدا ہے تے نہ نعرہ تکبیر درباری ملا درباری ملا درباری ملا درباری ملا مجھ کو سن لو مجھ کو سن لو درباریوں سن لو اللہ اللہ کہ مولویوں کے فتح بڑے چاہیے ودا توجہ ہے قرآن دا پکاؤ مسئلہ ایک میری گل نہیں یہ ہے عشق محمد قرآن نہ ہے حسن محمد دا محمد دے سارے حسن دے سیرت دے صورت دے شوکت دے طاقت دے ولایت دے امانت دے اجابت دے صدارت دے خدمت دے سنت دے جمت دے وفرت دے لفرت دے حجرت دے اثر دے قبر دے نظم دے وزن دے جسم دے حزب دے نطق دے کف دے عیب دے نظم دے حیب دے قلب دے سینے دے ایک ایک حسن اللہ بیان کیتا تو قرآن مقدس ہے اس وقت تہاڈی ساری زندگی گزرے تو قرآن تے گزرے اللہ کریم فرماندا ہے وَلِنَجْعَلَكَ آیَةً لِلنَّاسِ جس نو اپنے روٹی تے پانی دا ہی پتہ کوئی نہیں ہو تیرے صدفار نو کیویں سن سکدا ہے جس نو یہ بھی پتہ کوئی نہیں دیگر ہوندی پئی ہے کہ نہیں شام ہوندی پئی ہے کہ نہیں آگامیاں اگلا حصہ یا پچھلا حصہ دنیا دا جس نو پتہ نہیں کہ جھکڑ جھولے چل دے پین کے کوئی نہ کوئی راہ گزرتے قافلے چل دے پین کے نہیں جنوں دنیا دا تے دنیا والیاں دا پتہ نہیں او تیری آواز کیویں سن سکدا ہے تے تینوں پونے 3 شیر دا پتر کیویں لائے کے دے سکدا جٹ ہے کہ جٹ اور سنتا بیٹھا یا تھے اور ہوتا تو نہیں بیٹھا جاتا مار صاحب آئی جی سمجھو جا تھوڑا ہی نہ مارا چنو سی کوئی ہو سی یہ آندا پیا اس نو ایک آلڑا نظر آیا کرائے تے وہ آلنے دے وچ ہاتھ مارے تے اتفاقی کہ پدی بیٹھے تھے ہاتھ سے پھات نبی لیا ناپ لئی اس کیا کہنے لگا ہاں چلو بوچن تو برسی نہ تیرا ناشتہ کرے تھا انہیں گھٹی امداد وچ پھڑکی ہو پدی اللہ دی مخلوق ہوئی اللہ دے ہاتھ سے جی ہویا سارا کچھ وہ اللہ اسے پدی نو بلایا چاہ پدی بول پئی اللہ بڑے بڑے کب کریں دا جلے کرن تے آوانی 4 پرندے ابراہیم علیہ السلام نو آکل دینا سارے نو کوشا کوڑ کے نہ سارے دا قیمہ بڑھا کے اکٹھا کر کے مرچار حصے چکر چوں پہاڑاں دوتے ایک حصہ رکھ رکھدا ون دور ہو کھلو تے مر ساڈ مارنا تیرا کام ہے تے چارے دے چارے پرندے تیرے کول بھیجنا میرا کام ہے مڑ ہی نہیں کریندا
اللہ دے کماں دے اندر تے لات مارن دی ضرورت ہے ایک آئی اللہ اپنی قدرت نال پیدی نو بلا چھوڑیا پیدی بول پئی اس آخیا خان صاحب مار صاحب کوئی شاہ صاحب آئی یا مار صاحب آئی تو ہر بلا کھاتی تو گائیں کھادیاں مجھی کھادیاں بکریاں کھا اللہ جانے کو کھوتا ہی کھاتا اسی بہرحال کھاتی تو ہر جانور ہے تیرا پیٹ نہیں بھریا تے میں ایک چھٹا کے جئی ہاں تے میرے نال تیرا کے بڑھنا تو خدا دے انکار میں تینوں کام دیاں گلاں دسے نہیں آتے تو مینوں کوئی لا ہو سکیا تو الو دی پٹھی کے دسے سے بہرحال ہو سکیا ایک تیری ہاتھ تے دسے سان دوئی قد تے دسے سان تے تری درخت تے دسے اسی یہی کیتا چلو 10 بار اللہ اپنی قدرت نال تو بلا سکتا ہے نا یہ تو قانون وکھرا ہے جو مردہ سندا نہیں جی اللہ چاہے تا سنا تو سکتا ہے اب اگوترا دی نہیں سن دے اچھا وہ بولی آنکھ بردشت نست سخن سبحان اللہ ہیچ تو کولے محالے باور مکن ہاتھ دوتے بیٹھی انہیں ہاتھ دوتے دس کے پھر کی مار کے کد دوتے وہ میری آنکھیں لگی ہے میں تینوں دساں گل مار صاحبہ جڑا بندہ تیرے کو دعوے کرے تے آکھے میں ایڈی بلا تے یہ تے انجا جے میں بادشاہ تھوک چ سٹاں تے جھگا پر ونج پوے جے میں منہ چو تھوک چا کڈاں تے چھپری نو اگ لگ ونجے جے میں ان تک زور ازمائی چا کراں تے بندے کھلے ہو نو میں جن بڑا چھوڑا اے کر چھوڑا تے مینوں قسم خدا پاک دی تے مولا علی دی تے فلانے دی تے فلانے دی قسماں وی چاہے تے دعوے کرے میں تینوں نصیحت پئی کرے دیاں او دیاں قسماں تے نہ بھولے او دے وجود نو ویکھے جو دعوے دے تے ڈھک دے وی ان کے قسمہ چاوڑا لے کو گئی ڈھیر لب پوسنی قسمہ تو تے بھی ساہ نہ کریں اور باتیں بندے جی کرے دن نا مسئلہ بیان کیتی رکھ سے جنہیں سمجھے دن پہ لوگوں سے اثر کوئی نہیں پڑتا چاہ کے قرآن سے رکھ دیں میں قرآن چاہے کلام بردے سن گئی پیٹے اللہ نہ تھے کیتی رکھسن جنہیں ویکھن میں لوگوں ہاتھ نہیں پیا میں قرآن چاہے کھڑوتا مردے سن گئی وہ لوگ آتے ہیں چٹی دہڑی ہے تھی ہاں جی نہ لیتا ہوں سے شریف کا بندہ ہے یہ کوڑ مار سکتا ہے نہیں وہ کدے بھائی نہ بس لگن دو مڑ سارا جلسہ خراب ہو اچھا جڑے ویلے اللہ پاک دا کرنا کیسا ہوندا ہے جڑے ویلے اس آخیا بندیاں دے دعوے دے اعتبار نہ پیا کرے اعتبار کریں تو اس بندے تے جیندے وجود تے دعوی ڈھک ونجے جیندے وجود تے دعوی نہ پیا ڈھکدا ہوئے اس دیاں قسماں تے اعتبار نہ کرے اس جٹ آخیا بے وقوف دی الو دی پٹھی میرے نال کہ دعوے کرنے اس ویلے دوئی گل کیتی وادوم پندت بگفتن بعد ازاں گفتش کے در جسمم کتیم دادرم سنگست یک در یتیم ول پھر کی مار کے درخت ون بیٹھی تے او گل کر گئی ایک مینوں گل دس بعد ازاں گفتش کے در جسمم کتیم میرے وجود دے اندر دا تولیاں جتنا ہایا موتی ہاں تو جٹ نا مراد بے وقوف الو دا پٹھا تو میری گلاں تے اعتبار چا کیتا تے میں چھوڑ دتا ہی یہ مینوں تو قتل چا کرے ذبح چا کرے تے دا تولیاں جتنا موتی میرے وچ آیا تے قسم خدا دی جٹ شدہ حیران تے پریشان ہو گیا
آخر لگا ہاں لو میری قسمت اما میری میں کدے ودایا گیا تے نہ مراد دی گل تے اعتبار کیتا تینوں چھوڑ دیتا میں قتل کر چھوڑنا اینو کونا چا بھوجونی بن پویا تے نال میرا نشکا ہی بن پویا تے نال داں تولیا جتنا لال تے موتی مینوں آ ونیا درخت تے ون کے بہ رہی جلے ایو وکھو پیا اس نو بے ہوش ہو گیا تے ٹھہ پیا انجے پیا جویں کھڑکے نو بندوق لگی پئی ہوندی دنیا سجے ہی لگے تے کھبے ہی لگے حیران تے پریشان مار صاحب نو کی ہویا پیا تے اپنے ہوش ہی کوئی نہیں تلیاں مل مل کے جڑے ویلے جگایا لوگاں نے اٹھی بیٹھا اتو وہ بیٹھی ہے وادوم پندت بگفتم کس دلال وادوم پندت بگفتم کس دلال ایچ تو باور مکن کول محال او بے وقوف جہان دا میں تینوں نصیحت ہی کر کے آئی ہوں کہ دلہ دوتے وسا نہ پہ کریں دعوے در ویکھیں کہ وجود تے ٹھک دے کہ نہیں میں جو تینوں آکھیا بحال گل دوتے اعتبار نہ کرے مینوں اللہ دی قسم یا میں ادھر وت ویکھ لے 5 تولے جتنا تے میں آپ نہیں منیم خود سے درم سنگ اسد میں جداں 10 درم سنگ درونم چوں بود جدا 5 تولے جتنی میں آپ نہیں بے وقوفا سوچیا 10 تولے دا میرے اندر کیویں لال ہو سکدا ہے اللہ کریم فرماندا ہے جڑے بندے اپنے گھر بار چھوڑ کے مل گئے تے جڑے انہاں دے بال بچے یتیم ہو گئے جنہاں دیاں عورتاں دا نکاح کر گئیاں نو اولو دے پٹھیا تیری گل کیویں سن سکدے نے مرن والے 7 گز مٹی تو تلے جڑے پین جڑے آپ جوگے نہیں ہو تیرے جوگے کیویں ہو سکدے نعرہ تکبیر شیخ القرآن علامہ احمد فرید خان صاحب ملتانی لا یستجیبون لهم بشیء الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاہ وما هو ببالغہ وما دعاء الکافرین الا فی ضلال بندہ جے تسا ہویا ہے جے تیدا چکیا ہویا ہے بھجدا ہے تے گو کھو آ گیا ہے برما توڑی بھریا کھلا ہے پانی نال کنواں نہ اس ویکھیا چکل چوتھی دیر تے نہ لامبو کے در ویکھیا ہے نہ رسیاں در ویکھیا ہے نہ تھاکیا در ویکھیا ہے انجے پانی نو سڈن لگ گیا تے آ پانی میں مردا پیو بھجیا میرے منہ وچ پائے ون اللہ فرماندا ماں ہوا بے بحال گئی نہ پانی سنے نہ اودے منہ وچ آئے انجے طرح جے میرے نبیاں دیاں قبراں تے ولیاں تے ون کے سڈ مرے دین پانی جویں ستھرا کھلا ہے انجے انہاں دے وجود تا محفوظ پین ستھرے پین پانی نالوں وی ستھرن مگر جویں پانی لاں بوکے تے لسی تو بغیر نہیں سن سکدا تے چل سکدا انجے وی تیری سہرو پکار نو سن کے تیرے کول نہیں آ سکدے نعرہ تکبیر انبیاء قبراں وچ اس نے محمد دا کمال انجے اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم دا جے کر حسن ویکھنا ہے تے ویکھ قرآن مقدس دے اندر اللہ پیغمبر کریم دے 360 جوڑ وچوں ایک جوڑ دا کمال پیش کرے سی تے قرآن پاک وچوں محمد دیاں اکھاں نو ویکھ محمد دے متھے نو ویکھ محمد دی قسمت نو ویکھ محمد دے ہتھاں نو ویکھ محمد دے وجود نو ویکھ محمد دے سعود نو ویکھ محمد دے جنود دے ویکھ محمد دے جمود نو ویکھ محمد دے خمود نو ویکھ محمد دے عزت نو ویکھ محمد دے نسل نو ویکھ محمد دی نسل نو ویکھ محمد دے اہل بیت نو ویکھ محمد دے صحاب نو ویکھ محمد دی آل نو ویکھ محمد دے مقال نو ویکھ محمد دے جسم نو ویکھ محمد دے روح نو ویکھ محمد دے ایک کمال قرآن پاک وچ اللہ نے حسن دے طور تے بیان کیتا ہے کہ اللہ پاک تانوں تے مینوں قرآن دی محبت دے آخر دعوانا الحمدللہ رب العالمین گل سنو یہ کام دی گل سنو تانوں انعام ہی دیواں میں نال وہ گل سنی ونجو ساری تقریر دا خلاصہ تانوں کڈ دیو قرآن پاک وچ اللہ فرماندا ہے
جڑے میرے رستے دے اندر شہید ہوئے انہوں نے مردہ نہ آکھو، انہوں نے مردہ وہ زندہ ہے وہ کہ لوگوں نے شک پہ آج اپنے ہاتھوں دفنایا ہے، انہوں کا کدیں سر گیا کدیں منہ گیا کدیں باہ گئی، ٹوٹے بٹکے چن کر دفنایا تے اللہ وقت ہی آتا پہ انہوں مردہ نہ آکھو۔ اللہ بتگو آخیا او ہن زندہ مگر لا تشعرون، تانوں شعور کوئی نہ دے زندگی دا، کیوں ان در رب مقید کول زندہ او اللہ ایتھے مردہ ہو گئے مگر اصل زندگی انہاں دی بہشت بری نہیں چاہیے۔ اس واسطے جڑا اللہ دے رستے توحید دی خاطر مر ونجے انہوں مردہ نہ آکھیا کرو، آکھیا کرو زندے ہن تے زندے مگر ایتھے